نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ان خیاطا دعا النبی صلی اللہ علیہ وآلہ وسلم للطعام صنعه فذهبت مع النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فقرب خبز شعير ومرقا فيه الدباء وقديد فرأيت النبي صلى الله عليه وسلم يتتبع الدباء من حوالي القصعة فلم أزل أحب الدباء بعد يومئذ. حضرت انس فرماتے نے ایک درزی نے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نو کھانے تے بلایا، یعنی روٹی کھلان دی دعوت کی. اس نے حضور واسطے کھانا تیار کیتا سی. فرماندے نے میں نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے نال گیا، اس نے جو دی روٹی شوربہ پیش کیتا، شوربے دے اندر کدو اور خشک گوشت سی. فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام دی پاک پرتس دے اندر جڑا کھانا پیش کیتا گیا اس دے اندر جو دی روٹی بنی ہوئی سی، نال شوربہ سی، اس شوربے دے اندر خشک گوشت اور کدو سی. کیونکہ اس وقت جدو فریج نہیں سی آیا نا، اسی بھی اپنے والدین نو ویندے ساں، بزرگاں نو ویندے ساں کہ جدو قربانی کرنی ہے نا، جڑا گوشت بچ جانے رشتہ داراں نو دے دو کہ جڑا کچھ بچنا ہے نا اونوں ابال لینا ہے، ابال کے پھر اونوں خشک کر لینا، ہار دی طرح پرو کے نا اونوں دھوپ دے اندر سکاندے سن. تے آقا علیہ الصلوۃ والسلام دی پاک پرتس دے اندر حضرت انس فرماندے نے کہ حضور دی پاک پرتس دے اندر کدو تے او خشک گوشت پیش کیتا گیا. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرماتے ہیں میں ویکھیا آپ پیالے دے وچوں کدو تلاش کر رہے ہیں. آقا علیہ الصلوۃ والسلام پیالے دے وچوں کدو تلاش کر رہے ہیں. فرماتے ہیں اس دن تو بعد میں کدو دے نال محبت کرنا لگ پیا. حضرت انس فرماتے ہیں کہ اس دن تو بعد میں اس یعنی سبزی دے نال اس کدو دے نال محبت کرن لگ پیا. یعنی آقا علیہ الصلوۃ والسلام دے طریقے دے اوتے چلن لگ پیا. حضور نو جو پسند سی میں وہ پسند کرن لگ پیا. میرے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام، اس حدیث مبارکہ دے اندر تواڈے میرے واسطے چند سبق نے. حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام نے، حضور دے خادم نے، حضور دی ہمیشہ خدمت دے اندر رہتے سے. لیکن جدو کھانے دا وارا ہے حضرت انس فرماتے ہیں حضور نے مینوں دروازے تے نہیں بٹھایا، بلکہ آقا علیہ الصلوۃ والسلام نے جس برتن دے اندر خود کھایا ہے اسے برتن دے اندر مینوں فرمایا کہ تسی نہ کھاؤ. آقا علیہ الصلوۃ والسلام دے غلام. لیکن اج اسی اپنے معاشرے دے اندر ذرا نظر دوڑا کے ویکھیے، جس طرح صحابہ نے حضور دی غلامی کی تھی ایسا ساڈا کوئی غلام ہے نہیں ہے. انہوں نے اپنی جاناں داؤ دے اوتے لائیاں. اگر ساڈا کوئی خادم ہے تے اسی تھوڑی جی سیر تے گھر سے وچوں گالاں کڈے پیا، گالی گلوچ دے پیا. آقا علیہ الصلوۃ والسلام دے غلام. لیکن حضور نے محبت کی تھی، امت نو درس دیتا کہ کسی ماڑے نو ماڑا نہیں سمجھنا، کسی خادم نو خادم نہیں سمجھنا، بلکہ جدو کھانے دی واری آوے اپنے نال دسترخوان دے اوتے بٹھا کے کھلانا. میرے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام. اور اس تو بعد دوسری چیز آقا علیہ الصلوۃ والسلام دی سنت کدو نو پسند کرتا ہے. یعنی اگر کوئی کدو پسند کرتا ہے تو آقا علیہ الصلوۃ والسلام دی سنت ہے. اور یاد رکھو صحابہ نے آقا علیہ الصلوۃ والسلام دی سنت سمجھ کے جس چیز نو بھی اپنایا ہے اس نو فرض تو بھی زیادہ درجہ دیتا ہے. انہاں درجہ اسی فرض نو نہیں دیندے کہ جنہ صحابہ کرام نے حضور دی سنت نو درجہ دیتا. آقا علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے بارے آندے کہ آپ گھر دے اندر تشریف لے کے آئے. گھر دی نو پوچھیا کہ کھانا تیار ہے؟ عرض کردے نے جی تیار ہے. انی دیر دے وچ آپ دا بیٹا بھی آ گیا. بیٹا آندے امی کھانا تیار ہے؟ آپ دی والدہ نے آکھیا ہاں تیار ہے. انی دیر دے وچ حضرت عمر بن خطاب دے بیٹے نے پوچھا امی جی آج کے پکایا ہے؟ حضرت عمر بن خطاب دی بیوی نے دسیا آج کدو شریف پکایا. بیٹے نے کچھ اور گل نہیں کیتی، کوئی بے ادبی کوئی گستاخی نہیں کیتی. بیٹے نے آکھیا امی جی کل کے پکایا سی؟ ماں نے آکھیا کدو. پرسوں کے پکایا سی؟ کدو. اس تو پچھلے دن کے پکایا سی؟ کدو.
حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے اسی طرح لقمہ توڑیا ہے اج اے منہ دے قریب یعنی چھابی تے منہ دے درمیان ایتھے آیا ہے آپ نے اتھے لقمہ روک دیا ہے تے سنن لگ پے جدوں 3-4 بار آکھیا نا آپ نے لقمہ دوبارہ رکھیا ہے اندر کمرے دے اندر چلے گئے اینی دیر دے وچ آپ دی بیوی اپنے بیٹے نو آندی ہے کہ اٹھ کے دوڑ جائے اٹھ کے دوڑ جائی تو بیٹا آندے کہ میں کی کیتا ہے میں کی کر بیٹھا آپ کہن لگیاں کہ تیرے باپ دی اے غیرت نے گوارا نہیں کیتا کہ حضور دی پسندیدہ چیز نو دہرایا جائے فادی اعظم اندروں تلوار لین واسطے گئے نے اگر اپنی جان بچانا چاہنا ہے تو ایتھوں دوڑ جا بچہ دوڑ دو یا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک پرتس کے اندر پہنچا کہ تو حضرت عمر بن خطاب تلوار لے کے باہر ہے بی بی نو یہ نہیں آتے کہ تیرا پتر یا میرا پتر کیتا ہے فرماندے نے اے دس حضور دا دشمن کتھے حضور دی سنت دا دشمن کتھے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام بی بی خاموش رہی آپ چل دے ہوئے ہیں آقا علیہ الصلوۃ والسلام دی پاک پرتس کے اندر آئے بیٹے نے ساری کہانی حضور نو دس دیتی سی کہ یا رسول اللہ اس طرح آنکھ بیٹھا حضور نے فرمایا اچھا میرے مگر آ کے بیٹھ جا انی دیر سے حضرت عمر بن خطاب تلوار لے کے گئے حضور نے فرمایا اے عمر دس جس دے اوتے میں راضی ہوں میں کیا ہو اس دے اوتے راضی ہے آج کی دیجیے یا رسول فرمایا میں اس بچے دے اوتے راضی ہاں میں اس بچے دے اوتے راضی ہاں جب حضرت عمر بن خطاب نے انہا جملہ سنیا یا آقا علیہ الصلوۃ والسلام دی پاک پرتس کے اندر عرض کرتے ہیں یا رسول اللہ ساڈی دشمنی بھی تہاڈی وجہ تو ہے ساڈی محبت بھی تہاڈی وجہ دعا ہے اللہ تبارک و تعالی تانوں مینوں اسی سارے نوں حضور دے نال محبت رکھن دی توفیق عطا فرمائے وما علینا